اب میں خطاب کے لیے دعوت سننے چاہوں اپنے فاضل بھائی جناب محترم قاری ہدایت اللہ صاحب۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفا اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون وچ جوانی کر ہن توبہ وچ جوانی کر ہن توبہ تے اللہ بخشن ہارا وچ جوانی کر ہن توبہ تے اللہ بخشن ہارا توبہ کیتیاں مول نہ مارے ہو جاسی چھٹکارا اے ہن دنیا ہرساں چھوڑ میاں اے ہن دنیا ہرساں چھوڑ میاں کر اطاعت ذکر الہی پھر اے ویلا ہاتھ نہ آسی اور پھر اے ویلا ہاتھ نہ آسی اج کل ہو سی راہی صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑھائی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بے شمار انگنت لا تعداد درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء حبیب خدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکت جنہ دیاں محنتاں اور کوششاں دے نال اج اسی ایک اللہ دی عبادت کرنے والے ہیں۔ قابل احترام عزیز بھائیوں، اپنی گفتگو دا آغاز اس مثال تو کروں گا کہ دنیا کائنات کے اندر اوئی کسے نو اپنے گھر بلاندے ہیں، دعوت کردے ہیں، جس سے نال کسے نو پیار ہوئے محبت ہوئے۔ اگر ایک مسلمان ویر نو دوسرے مسلمان بھائی دے نال پیار نہیں محبت نہیں اور انسان اس نو اپنے گھر بلانا درکنار انسان تے سلام لانا بھی گوارا نہیں کردا، ثابت ہویا اللہ سبحانہ وتعالی نو ساڑے نال پیارے تے مالک الملک نے سانو اپنے گھر بلائے۔ اللہ کے دعا ہے اللہ خالق کائنات ساڑا سارے اندر تھے دین اسلام نو سمجھن سنجام دی خاطر جمع ہونا اپنی بارگاہ الہی دل میں قبول و منظور فرمائے۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں، اور شاید کہ آج اس پروگرام دے اندر یقیناً میرے اندر اتنی ہمت بھی نہیں ہے، اتنی طاقت بھی نہیں ہے، میرا ضمیر اس بات کی اجازت نہیں دے رہا کہ میں تہاڈے سامنے کوئی لمبی چوڑی گفتگو کر سکاں۔ میرے عزیز بھائیوں، یا راہ پہ پتہ لگ دے یا وہاں پہ پتہ چل دے، اج دا دن میرے واسطے زندگی دی خوشیاں دے اندر ایک خوشی دا دن بھی ہے، اور اج دا دن میرے واسطے یقیناً ایک دنیا دے غماں دے اندروں ایک غم دا دن بھی ہے۔ کس طرح ہر انسان چاہتا ہے کہ جس والد گرامی نے اتنیاں محبتاں دے نال اتنیاں کوشاں دے نال اپنی اولاد اتے محنت کیتی ہوئے، اپنا خون پسینہ ایک کیتا ہے،
پھر اولاد اپنی جوانی والی عمر نو پہنچے تے والدین نو اولاداں دی خوشیاں دیکھنیاں نصیب نہ ہون. میرے عزیز بھائیوں، حقیقتاً غم دے اندروں بہت بڑا غم ہے کہ زندگی دے اندر جامعہ لاہور الاسلامیہ رحمانیہ تو فارغ ہون تو بعد پہلا جلسے دے اندر گفتگو ہے. اسٹیج اتے والد گرامی رحمت اللہ علیہ موجود نہیں ہیں. ادارہ حاضرات بادی حضرت مولانا محمد علی صاحب رحمت اللہ علیہ میرے عزیز بھائیو آج اسٹیج اتے موجود نہیں ہیں. کاش دنیا دے تو موجود ہوندے کہ اپنے پتر دا جوانی والا وقت دیکھ لیندے. کاش اجداد گرامی رحمت اللہ علیہ جڑے لوگاں نو ترجمہ پڑھاندے رہے، ترجمہ حدیث مبارکہ دا علم دیندے رہے، لوگاں نو قرآن مجید دا نادرہ پڑھاندے رہے. اور والد گرامی رحمت اللہ علیہ یقیناً جڑے اس ادارے دی خاطر اپنا خون پسینہ ایک کرنے والے سن. میرے عزیز بھائیوں، جڑے لوگاں دیاں اولاداں نو پڑھاندے سن، اج اپنی اولاد پڑھی ہے تو دنیا دیتے موجود نہیں ہے. اللہ کے میں دعا گو ہاں کہ اللہ جتنے بھی مسلمانہ دے والدین اس دنیا تو چلے گئے، اللہ انہاں دی قبراں نور منور فرمائے. جنہاں دی والداں یا والد یا دونوں اس دنیا تو چلے گئے، اللہ انہاں جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے. میں انشاءاللہ العزیز پیارے پیغمبر علیہ السلام دی ایک چھوٹی جی حدیث مبارکہ تو ہاڑے سامنے اس سنا کے اجازت چاہوں گا. اللہ کے دعا ہے مالک ملک میں صحیح معنی اندر بیان کرنے دی اور سنا کے اس تے اتے عمل کرنے دی توفیق عطا فرمائے. اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک اپنے صحابین و نصیحت بیان فرمائی. آپ نے فرمایا اغتنم خمسن قبل خمسین، کائنات دے لوگوں پانچ چیزاں تو پہلا غنیمت جانیا جے. میرے عزیز بھائیو، الحمدللہ گفتگو تسی سن دے رہندے ہو، اصل خطاب علماء کرام کرنگے. چھوٹی جی حدیث پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اغتنم خمسن قبل خمسن. او لوگو پانچ چیزاں تو پہلے غنیمت جانیا جے. کوئی خطیبانہ انداز نہیں ہو، کوئی تقریرانہ انداز نہیں ہو، بڑی نرم جی تے آسان جی گفتگو تو آڑے سامنے کر رہے ہیں تاکہ میرے نوجوان ساتھیاں نو، میرے معزز طلبہ کرام نو اور میرے علاقے دی تبشتی کنوں نوجوان بھائیاں نو میری بات آسانی دے نال سمجھا جائے، بجائے اس دے کہ میں 2 گھنٹے تقریر کراں. 2 گھنٹے دو بعد تو انو صبح نو کوئی پوچھے جی رات حافظ صاحب نے بیان کی کیتا ہے جی بیان تا بڑا اچھا سی، چس آگی مزہ آ گیا، لیکن اے نہیں ہو پتا حافظ صاحب نے بیان کی کیتا سی. میرے عزیز بھائیو تھوڑا سن لو، توجہ نہ سن لو، دیتے عمل کر لو. اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اغتنم خمسن قبل خمسن. او لوگو پانچ چیزاں تو پہلے غنیمت جانیا جے. 5 چیزاں آن تو پہلا انہاں 5 چیزاں دی قدر کر لیا جے، پھر وغیرہ پچھو پچھتایا کیا کروں جب چڑیاں چگی کھیت. آؤ میرے عزیز بھائیو 5 نصیحتاں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دیاں تو ہاڑے سامنے بیان کرا. سب تو پہلی چیز فرمایا شبابک قبل حرمکا. او لوگو اپنیاں جوانیاں نو بڑھاپیاں تو پہلے غنیمت جانیا جے. آج اللہ سبحانہ وتعالی نے جوانی والی نعمت نال مالا مال کی دے. او یاراں تو چاہے تا اے جوانی والی عمر گلیاں بازاراں دے اندر گزار دے. او یاراں تو چاہے تا اپنی جوانی والی عمر شراباں پی کے تے نشے آور چیزاں استعمال کر کے گزار دے. او یارا تو چاہے تا اپنی جوانی جوان کھیل دیاں تے نشہ کر دیاں گزار دے. او میرے عزیز بھائیو نوجوان ساتھیوں، اگر تسی چاہو تے اپنی جوانی لمبے رکوع
کر کے گزار دیو لمبے لمبے سجدے کر کے گزار دیو اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا شباب کا قبل حرمی کا او لوگو اپنیاں جوانیاں نو بڑھاپیاں تو پہلا غنیمت جانے آجے میرے عزیز بھائیوں میری بات اس سارے سمجھ آ رہی ہے یا نہیں آ رہی میں چاہ رہا ایک ایک بات ہی سمجھائے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا لوگ اپنی جوانیاں نو بڑھاپیاں تو پہلا غنیمت جانے آجے کی مطلب میرے عزیز بھائیوں اللہ دے محبوب پیغمبر نے فرمایا المؤمن القوی خیر وحب الاللہ خیر من الضعیف علماء کرام موجود نے فرمایا المؤمن القوی خیر وحب الاللہ خیر من الضعیف طاقتور مومن نوجوان مومن ضعیف وقت دے ولی نالو افضل ہے کیوں میرے عزیز بھائیوں جوانی دے اندر جو انسان اپنے رب دی عبادت کر سکتا ہے بڑھاپے دے اندر کمرہ جھک جاندیاں نے اور لمبے لمبے رکوع ختم ہو جاندے نے اور لمبے لمبے سجدے ختم ہو جاندے نے پھر انسان چاہتا ہے کہ یا اللہ تھوڑا جا مسجد جو گئی ہو جائیے اللہ کوئی ٹرن جو گئی ہو جائیے میرے عزیز بھائیوں اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا شبابک قبل حرمک اپنی جوانیاں نو بڑا پیاں تو پہلا غنیمت جانا جے ایتھے نا عربی شاعر بولیا کہندہ لیت شبابن بوآ فشتریتو کاش کے جوانی بیچی جاندی ہوندی میں جوانی نو ویسی مول خرید لیندہ لیکن یارو جوانی دے مول نہیں ہو لگ دے جوانی اللہ سبحانہ وتعالی دی نعمت ہے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ سبحانہ وتعالی 7 قسم دے خوش نصیب لوگانوں کنے لوگانوں جی 7 قسم دے خوش نصیب لوگانوں اپنے عرش عظیم دا سایہ نصیب فرمان گے انہاں دے اندر ورجل شاب نشا فی عبادت اللہ او نوجوان جس نے اپنی جوانی اللہ دی عبادت دے اندر گزار دیتی اللہ سبحانہ وتعالی کل قیامت والے دن اعلان فرمان گے این این الشبابون او کدھر گئے او نوجوان جن اپنی جوانی نشا فی عبادت اللہ اللہ دی رضا دے اندر اللہ دی خوشنودگی نو حاصل کرنے واسطے سونے رب نو راضی کرنے واسطے اپنی جوانی گزاری اپنی جوانی لوگاں دیاں ماما بہنا دی طرف میرے عزیز بھائیو بری نظر طرف اٹھا کے نہیں ہو گزاری اپنی جوانی برے کم کر کے نہیں ہو گزاری بلکہ اپنی جوانی نشا فی عبادت اللہ اللہ دی عبادت اندر پروان پڑ چڑھیا اللہ دی عبادت اندر اپنا وقت گزاریا اللہ دے محبوب پیغمبر نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا کسے دے گوڑیا تک پسینہ ہوئے گا کسے دے پیران تک پسینہ ہوئے گا تے کئی بچارے اپنے گناہاں دی وجہ تو پسینے دے اندر گوتے کھا رہے ہوں گے کہ اللہ سبحانہ وتعالی اس دن ایسے خوش نصیب بندے نو توجہ بھی توجہ ایسے خوش نصیب بندے نو اپنے عرش عظیم دا سایہ نصیب فرمان گے فرمایا ورجل شاب نشا فی عبادت اللہ جس نوجوان نے اپنی جوانی اللہ دی عبادت اندر گزاری ہوئے گی اللہ سبحانہ وتعالی ایسے نوجوان اپنے عرش عظیم دا سایہ نصیب فرمان گے اللہ دے محبوب پیغمبر نے پتہ کی فرمایا لن تزول قدم عبد یوم القیامہ کل قیامت والے دن جس وقت تک کوئی بندہ 5 چیزاں دا جواب نہیں دے سکے گا اس وقت تک وہ بندہ اپنا قدم بھی نہیں ہلا سکے گا انہاں 5 چیزاں دے اندر ایک بنیادی چیز فرمایا وعن شبابہ فیما فنا اللہ سبحانہ وتعالی انسان اس کی جوانی دے متعلق سوال کرنگے نوجوانوں میری توجہ
ذرا گفتگو سنیا جے. فرمایا اللہ سبحانہ و تعالی انسان دی جوانی دا میرے بھائیو لائیں دا سوال ہوئے گا اور جناب عمر دا الگ سوال ہوئے گا. کی مطلب کہ یار جوانی عمر دے اندر نہیں آندی. ہاں میرے عزیز بھائیو جوانی آندی عمر دے اندر ہی ہے, وہ بھی زندگی دے اندر شامل ہے. لیکن بیٹھو علماء کرام کولو تانوں نکتہ دسن گے, بیٹھو خالد صاحب کولے حافظہ اللہ تعالی تانوں نکتہ دسن گے. وعن شبابہ فیما فنا, انسان دی جوانی دے متعلق سوال کیتا جائے گا. کیونکہ میرے عزیز بھائیوں ساری 70 80 90 سال دی عمر دے اندروں اے جناب 18 سال تو لے کے 20 سال 25 30 35 40 سال تک اللہ اکبر اللہ انسان دا دنیا دے اتے توتی بول داوے. انسان بندے نو بندہ نہیں سمجھدا. انسان کدے اپنی چھاتی تے مان کر دے تے کدے ڈوریاں تے مان کر دے, کدے اپنی قوت تے مان کر دے. تے اگر اویوں نوجوان جوانی دی عمر ہے اللہ اکبر اللہ تے گلیاں بازاراں دے اندر دوستاں دے نال پھر رہے ہیں, موڈے تے جناب ہاتھ رکھے ہوئے نے, ادھروں آواز آئی اللہ اکبر اللہ اکبر حی علی الصلاة حی علی الفلاح. فوراً اذان دی آواز سن کے اللہ سبحانہ و تعالیٰ دے گھر دے اندر آندا ہے تے آ کے جناب وضو کرنا شروع کر دیندا ہے. کہندا بسم اللہ پڑھ کے وضو کیتا تے اپنی جوانی والا جناب جسم اللہ سبحانہ و تعالیٰ دے در دے اتے آ کے کہندا ہے اللہ اکبر سبحانک اللہم. میں تقریر نہیں ہو دل بیان کر رہا. سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک. پھر سجدے دے اندر چلا جاندا ہے, کدے تشہد کردا ہے کدے رکوع کردا ہے. سبحان ربی الاعلی سبحان ربی العظیم. میرا اللہ سارے منظر دیکھ رہا ہوئے. کل قیامت دا دن ہوئے گا اللہ سبحانہ و تعالی سے بندے نو اپنے عرش عظیم دا سایہ نصیب فرمان گے. اپنی جوانی نو بڑھاپیاں تو پہلا غنیمت جانو. آخری باتاں نمبر 2 اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تقریرہ ہوندیاں رہندیاں نے, اپن ویڈیو دی ضرورت نہیں. اللہ اکبر انہاں چیزاں دی اپن ضرورت نہیں. ماشاءاللہ ملاقات اپنے ساراں دی ہوندیاں رہندیاں نے. ان مختصر جی گفتگو نمبر 1 اپنی جوانی نو بڑھاپے تو پہلا غنیمت جانو. تے نمبر 2 اللہ دے محبوب پیغمبر نے فرمایا صحتک کا قبل سقمک, اپنی صحت نو تندرستی نو بیماری تو پہلا غنیمت جانو. اج اللہ نے صحت دیتی ہے تندرستی دیتی ہے تے میرے عزیز بھائیو اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اس نصیحت عمل کریا جے نا کہ لوگ اپنی صحت نو بیماری تو پہلا غنیمت جانے جے. مولوی صاحب نا خالد صاحب پنڈ دے نویں نویں بزرگ نوجوان اتوار نو گشت کر دینے نا تے آؤ جی اتوار شروع کر دو باجی. ہن تک کپڑے خراب ہے پٹھیاں نو جا رہے ہیں, دکانداری دا پتہ کم ہے, مصروفیت بڑی ہے, فلاں کم ہے فلاں کم ہے. تے انشاءاللہ شام نو آ جائیں گے جی, شام نو آئے نہیں جی, صبح آ جائیں گے جی, پہلی تو شروع کریں گے جی. 8-10 دن شادی وچ گزر جان گے تے ادو بعد شروع کریں گے. اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو اپنی صحت نو بیماری تو پہلا غنیمت جانے جے. اوہی بندہ ہوندا ہے جڑا نمازیاں نو مذاق کردا ہے, ٹچکراں کردا ہے, علماء کرام نو مذاق کردا ہے, قرائے کرام دے اوتے طرح طرح دا الزامات لگاندا ہے. لیکن ایک وقت آ جاندا ہے انسان دا جسم چار پائی دا مقدر بن جاندا ہے. انسان تے بس منجی, انسان تے بس چار پائی. پھر انسان اذاناں سندا ہے اللہ اکبر اللہ اکبر. ہن خواہش کردا ہے کاش کہ چلن جوگی ہوئیے مسجد وچ ہی چلے جائیے, کاش کہ چلن جوگی ہوئیے واش روم ہی چلے جائیے. لیکن یارو پچھو پچھتایا کیا کروں جب چڑیاں چگی کھیت. اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحتک قبل سقمک, اپنی صحت نو بیماری تو پہلا غنیمت جانا جے. 2 چیزاں ہوئیں شیخ محترم حافظہ اللہ تعالی تشریف لے آ چکے ہیں. نمبر 3 اللہ دے محبوب پیغمبر جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَفَرَاغَكَ قَبْلَ شُغُلِكَ وَفَرَاغَكَ قَبْلَ شُغُلِكَ اپنے فارغ وقت نو مصروفیت تو پہلا غنیمت جانیا جے اج اللہ نے وقت دیتا وے تو اپنے فارغ وقت دے اندر سبحان اللہ الحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر تو اپنے فارغ وقت دے اندر لا حول ولا قوت الا باللہ تو اپنے فارغ وقت دے اندر استغفر اللہ دا ورد کر سکنا وے تو اپنے فارغ وقت دے اندر قرآن مجید دی تلاوت کر سکنا وے لیکن تو ساتھ میں کی کرنے ہاں اسی اپنے فارغ وقت دے اندر فلاں بندے دیاں گلاں فلاں کولے فلاں دیاں گلاں فلاں کولے او دی چگلی او دے کولے او دی چگلی او دے کولے تے جناب اسی اپنے فارغ وقت دے اندر ایڈا موبائل کٹ کے تے فیس بک گلاں ماری جا رہے ہیں واٹس ایپ میں استعمال کیتی جا رہے ہیں او میرے عزیز بھائیوں کیوں اپنا وقت ضائع کر دے ہو اللہ دے محبوب پیغمبر نے فرمایا وَفَرَاغَكَ قَبْلَ شُغُلِكَ اپنے فارغ وقت نو مصروفیت تو پہلا غنیمت جانو آج اللہ نے اپنا فارغ وقت دیتا ہے اس فارغ وقت تو فائدہ اٹھاؤ جنہیں کہنے نہیں ٹائم نہیں لگتا خدا دی قسم اچانک اعلان ہوندہ ہے کہ فلاں بن فلاں اللہ نو پیارا ہو چکے ہیں فلاں بن فلاں حادثہ ہو گیا فوت ہو چکے ہیں سارے رشتہ دار جنہ زندگی دے اندر کدے مسافہ نہیں کیتا ہوندہ جنہ زندگی دے اندر آکے مسجد دے اندر وڑ کے نہیں دیکھیا لیکن آج جناب پنڈا دے پنڈا آگئے نے آج پورا جناب برادری تے پورا خاندان پورا کنبہ قبیلہ ساری جمع ہو گئے نے ایسے ہی پنڈ دے اندر عید دی نماز ہوندی ہے تے مسجد فل ہو جاندی ہے تے کی خیال ہے مغرب ٹائم اعتراض ہوندہ ہے جی بابے نو اگلی صاف نہیں بہنا چاہیے دا نوجوان اگر آ جانو پہلی ساتھ بیٹھو تو اسی بابے نو پیچھے کر دے گی بابے نو جی ہر مسجد اعتراض میں بابے نو جی اگلی صفحہ نہیں بہنا چاہیے دا اللہ دیو بندے ہوں میرے بھائیوں نوجوان ساتھیوں گلہ نو سمجھا جے تسی ٹائم نہ لاؤں تو اسی بابے نو کی یہ بزرگو جی ماشاءاللہ نوجوان پائی آئیں تے آپ تھوڑا جی پیچھے ہو جائیے جدو جناب مسجد دے اندر اللہ اکبر حی علی الصلاۃ حی علی الفلاح قد قامت الصلاۃ اقامتہ ہو رہی ہیں اذانہ ہو رہی ہیں تے نوجوان جناب میچ دے اندر مشغول نے نوجوان جناب فیس بک تے مشغول نے نوجوان جناب موبائل تے مصروف نے نوجوان جناب گلیاں بازاراں دے اندر مصروف نے تے میرے عزیز بھائی اعتراض ایک کریے کہ بابے نو پہلی صف دے اندر نہیں بہنا چاہیے دا اللہ دے بندے جے تیرے نصیباں دے اندر نہیں تے بابیاں بارے نہ بولیا کر اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا فراغک قبل شغلک اپنے فارغ وقت نو مصروفیت تو پہلا غنیمت جانو اس تو بعد اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَغِنَاكَ قَبْلَ فَقْرِكَ اپنے مالدار ہونے نو فقیری تو پہلا غنیمت جانے آجے اج اللہ نے مال دیتا وے روپیاں پیسہ دیتا وے غریبہ مسکینہ یتیمہ بیوہ تے خرچ کر اج اللہ نے مال دیتا وے اپنا مال اپنا روپیہ پیسہ اینا دینی ادارے تے اینا دینی قلعے تے چھونیاں تے خرچ کر خدا دی قسم اللہ سبحانہ وتعالی تینو دنیا آخرت اندر کامیابیاں عطا فرما دیں گے حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ جس وقت انہوں نے پتا چلیا کہ اللہ سبحانہ وتعالی نے آیت مبارکہ نازل کیتی ہے لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون کہ تسی اس وقت تک نیکی نو نہیں پہنچ سکتے جب تک تسی او چیز جڑی تانوں اپنے سارے مال دے اندروں جائیداد دے اندروں محبوب تے پیاری اللہ دے رستے دے اندر خرچ نہ کر دو اللہ دے محبوب پیغمبر کولے فوراً تشریف لا کر آئے شیخ محترم موجود نے فرمایا اللہ دے محبوب پیغمبر اللہ سبحانہ وتعالی نے ایک قرآن مجید دی آیت نازل فرمائی ہے لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون جی میرے صحابی ابو طلحہ اللہ سبحانہ وتعالی نے قرآن نازل کیتا ہے فرمایا جاؤ اللہ دے محبوب پیغمبر اب مسجد نبی دے بالکل سامنے بیرحا نامی میرا باغ ہے میں نے پوری جائیداد دے اندروں حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ مدینہ المنورہ دے بڑے بڑے تاجران دے اندروں انہاں نام شامل ہوندا سی کہندے نے اللہ دے محبوب پیغمبر جے میرے رب نے آیت نازل کر دیتی ہے لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون تو میں اپنا سارا دا سارا باغ اللہ دے رسے دے اندر صدقہ کر رہا ہوں
ایویں نہیں رب نے کہا رضی اللہ عنہم ورضوا عنہ. آخری بات اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا حیاتک قبل موتک. او لوگو اپنی زندگی نو موت تو پہلا غنیمت جانیا جے. اج اللہ نے زندگی دیتی ہے, سانس چل رہے نے, لکھ تو پاپی لکھ میں پاپی, لکھ تو گناہ کیتے لکھ میں گناہ کیتے, بند کمریاں دے اندر کیتے ہیں لوگاں دے سامنے کیتے, لیکن یارو خوش نصیبی دی بات ہے کہ اللہ دا شکر ہے جے اپنے سانس چل رہے نے, ہجے زندگی چل رہی ہے نا. اے نہ ہو وقت آ جائے ربنا فرجنا نعمل صالحا انا موقنون. پھر انسان کہے گا اللہ ایک دفعہ دنیا دے دوبارہ لٹا دے. اللہ نہ کھاواں گے نہ پیواں گے نہ چلاں گے نہ پھراں گے کراں گے کی. فرمایا اللہ سونے نعمل صالحا انا موقنون. اللہ مینوں یقین آ چکیا ہے کہ قیامت برحق ہے, قبر دا عذاب برحق ہے, ہم جناب مرن تو بعد اٹھانا برحق ہے. انا موقنون اللہ یقین آ گیا اللہ ایک دفعہ دنیا دے دوبارہ لٹا دے. یارو یاد رکھنا جیڑا جناب دنیا تو ایک دفعہ اکھ میچ جائے دوبارہ واپس آ سکدا نہیں. اج اللہ نے زندگی دیتی ہے حیاتک قبل موتک. اپنی زندگی نو موت تو پہلا غنیمت جانو. جناب بندہ سوچتا ہے کہ اج نیک عمل کرنے ہیں, اج نیک عمل کرنے ہیں, 25 30 35 40 50 60 70 سال برے دوستاں نے نال گزار دیتی, بے نماز دوستاں دے نال اپنا وقت ضائع کر دیتا, چوکا چرستیاں دے نال اپنا وقت ضائع کر دیتا. اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرامین مد نظر رکھ دے ہویا علماء کرام نے بڑے ہی پیارے بول بولے کہ اپنی زندگی نو موت تو پہلا غنیمت جانو, وگرنہ او وقت نہ آ جائے کہ اچانک اعلان ہو جائے کہ رانا صاحب فوت ہو چکے نے, صدات صاحب فوت ہو چکے نے, مہر صاحب بٹی صاحب جج صاحب فوت ہو چکے نے. اللہ اکبر اللہ. سارے عزیزوں کارب رشتہ دار جمع ہو جاندے نے کہ پھر دے کے غسل گل وچ کفنی جا پائیا, او پھر دے کے غسل گل وچ کفنی جا پائیا. لے او ویرا تیری ایوئی کمائیا, چھوڑ کے چلے تینوں تیرے بہنا تے بائیا, کسے بھی ساتھ کی تانائی. ہوں جناب غسل دے دیتا گیا, کفن پہنا دیتا گیا, کہندے کر لو زیارت اس دی آخری وار جے, کر لو زیارت اس دی آخری وار جے, دیر نہ لائیو اس دی قبر تیار جے, ویکھن آئے اس نو اس تے دوست تیار جے, ویکھن پیارے پیارے تائیں اٹھ گیا توتا جیڑا. میں دادا گرامی رحمت اللہ علیہ دیاں یاداں تازہ کرنا چاہنا کہ اٹھ گیا توتا جیڑا بولیاں سی پاوندا, اٹھ گیا توتا جیڑا بولیاں سی پاوندا, رہ گیا پنجرا خالی نظر نہیں کچھ آوندا. سکے تو سکا کوئی نیڑے نہیں آمدہ, ٹوٹ گئے رشتے دور تائیں. اللہ کے دعا ہے اللہ سبحانہ وتعالی اسی جو باتاں بیان کیتیاں ہن یہ تساں دوست احباب نے سنیاں ہن, اللہ اس تے سانو عمل کرنے دی توفیق عطا فرمائے. قرآن بھی ہے حدیث بھی ہے, قرآن بھی ہے حدیث بھی ہے, عمل نہ ہو تو کیا فائدہ. قرآن بھی ہے حدیث بھی ہے, عمل نہ ہو تو کیا فائدہ. میرے عزیز بھائیو عملی زندگی دے اندر آؤ, ٹونا پیچھے نہ پھرو, شعر شاعری اس دے پیچھے نہ پھرو. ایک بول سنو, صبح خالد صاحب حافظہ اللہ تعالی درس دین دن توجہ نہ سنو, اس دے عمل کرو. جلسہ نہ مقصد یہ نہیں ہے کہ بس کھا لیے پی لیے جناب ٹو ٹپا بن جائے, بس سارے رل کے بیٹھ جائیے تو صبح دی نماز ساری چھڑ دئیے, زور دی نماز چھڑ دئیے, عصر دی نماز چھڑ دئیے. نہیں میرے عزیز بھائیو عملی زندگی دے اندر آؤ, اس سے دے اندر کامرانی ہے, اس سے دے اندر کامرانی ہے انشاءاللہ العزیز. جس طرح کے دادا گرامی رحمت اللہ علیہ نے اور والد گرامی رحمت اللہ علیہ نے
ادارہ ہادانو دیر رات پانی دیتا شب گوریدہ ہوگی آخر جلوائے خورشید سے اور یہ چمن معمور ہوگا نغمہ توحید سے خون دل دے کر نخاریں گے ہم روح برگ غلام ہم نے اس گلشن کے چمن کے تحفظ کی قسم کھائی ہے وما علیہ الا البلاغ المبین